السلام علیکم، روحی چولستان 94 چینل سب دوستان کو ویلکم جی. دوستو میں ای ٹائم آیا ایتھا چولستان دے وچ تے چنن پیر دے نال انہاں نے ڈیرہ لایا ہوئے اور دیکھ سو کہ ہن چنن پیر دا میلہ ہی قریب ہے اور میلے دی تیاری واسطے جانوراں دی خوبصورت کٹنگ اور اسپیشل کاریگر ہیں اے عام نہیں اور بڑی دور دور تو اے کاریگر آئے ہیں تے پوچھو بھائی کنے تعارف کرو. السلام علیکم بھائی جان. وعلیکم السلام. تعارف کرو سو صحیح اپنا نام دسو. میرا نام شوکت علی. شوکت علی. شوکت علی علاقہ کیڑا پچھلا اپنا؟ اپنا پچھلا علاقہ ججمان دے ہیں تے چک 97 دے وچ. اچھا چک 97 ڈی بی دے وچ رہندے. بدلا بھگا تو کوئی بیا بندا سڑواوے اے اپنے دا چن دی کٹنگ کرون واسطے خوبصورتی واسطے ویندے رہ تاں تساں ویسو پے. بالکل بالکل. اے ایک کوٹ دی کیا مزدوری گنے وے؟ اے اسی اپ دا کونی مزدوری گنے تے باہرو اے دور دی مزدوری 2000. اچھا 2000 روپیہ اے مطلب ان دی کٹنگ دی جڑی ہے مزدوری 2000 روپیہ ہے تے ماشاءاللہ کیونکہ محنت والا کم بریکی والا ہے اور اے ہی ٹائم ترے بندے لگے پن ان دی خوبصورتی واسطے اور ماشاءاللہ اے مکمل تھیا پے کٹنگ دی فائنل ہے اور ایک اور ایک سو دی لک ماشاءاللہ بہو ہی خوبصورت نظر آندا پے تاں چولستان دی اے لائیو ہے تے بہو ہی خوبصورت انہاں دے لوکاں دی زندگی ہے. ایک کاریگر ہے اکھنے انہاں نے پوچھو. السلام علیکم. وعلیکم السلام. اے منہ تو نقاب لا تے تھوڑا سنا جا مکھڑا دکھے سو. اے سارے استاد انہاں جناب بہت وڈے نے. نہیں نہیں یہ دیکھو نا بڑے بندے نے بالکل قدر کرنی چاہیے. استاد استاد ہوں. دیکھو اے شاگرد اے استاد قدر بھی کیتی ہے. نہیں اون دی کیا استاد میں انا مذاق نا. اچھا اچھا او استاد تے کیوں نہیں بنندا؟ استاد نہیں دا بوے دا پتہ کام کرو مذاق او تا مذاق کر دے سارے چاچے بو میرا استاد تو بیٹھا باول نگر. سارے دا استاد میں. استاد اون تو بعد اے نظر آئے ہون اے تیرا اے تو میں وڈا ہوں اے تا سارے دا شکر تے جڑا استاد بنے ہوتے سارے بنایا میں. اچھا استاد دے اے میرے بھرا ہے. اچھا جی انہاں نے شکل تو نظر آندا نہیں اسی دادے پردا تے تو کاترے وگ گیا سمے یا بیماری آندے یا او کتری پیو اے ماشاءاللہ ان داچی دا لوک اے دیکھ سو کہ کتنی خوبصورت اور بہو ہی خوبصورت ڈیزائن اور چنن پیر دا میلہ بھی شروع ہے. میلے تے جانور خوبصورت اپنا کرتب بھی کھینن کیونکہ جیپ ریلی بھی شروع ہے. جیپ ریلی تے اے اٹھ اپنا کرتب بھی کھینن تے ماشاءاللہ انہاں نے خوبصورتیاں جڑے نے اے ہن جاری ساری ہیں تے کم ماشاءاللہ بہو اچھا زبردست کرن دے پن. بیا ایک استاد جاری ہے. او ناریا ناریا ہر کوئی اپنے راجاں کو خوبصورت بناون دے محنت ہے جن. اے انہاں دے گھر رہن سہن بہو ہی آزاد لائف ہے انہاں دی اور جتھاں دل کرے انہاں دے دیرے لگے ہونے کوئی نہ کوئی ضرورت کہنی مکاناں دی. خاص وجہ یہ ہوندی کہ چھوٹے چھوٹے بچے نال ہی اپنے والدین دے کھڑتے ٹریننگ نظر آندی پی اسے چھوٹی بچی
یہ بالکل نال اپنے والد دے کھڑ کے بریکی نال دیکھ دی کھڑی اور کل کو بالکل انہاں دی سیم یا ٹریننگ نہیں دی وچ اندر ہوسی بندے پوچھتے یہ جی کاریگر ہے جس کو بھی چاہیے اگر ڈاچیاں کی یہ بالکل بہترین کٹنگ کروانی ہو تو ان سے رابطہ کر سکتے ہیں دربار چنر پیر کے ساتھ جو بیٹھے ہیں